نن جامع صفی قلی گلان ٹمبلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی نن جامع صفی قلی گلان ٹمبلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی اید شیخ صرف و نحوا محمد علی صاحب لوی حسانا بچو چی در پسر کڑو یو تاد پا قرآنا بچو چی در پسر کڑو یو تاد پا قرآنا د دوی زیر شفقت ہر یو گلاب خاغلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی نن جامع صفی قلی گلان ٹمبلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی اے گران مجید اللہ درتا مبروک دا سعادت اللہ دا قرآن کرستا دا پارلوی حجت اللہ دا قرآن کرستا دا پارلوی حجت آیات آیات قرآن پس شالستلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی نن جامع صفی قلی گلان ٹمبلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی اے جناب حضرت علیہ میر محمد آلتا زار شب یو گل مد گل نو دی ولولی دستار شم یو گل مد گل نو دی ولولی دستار شم یا کتا ستاپ وجہان دان خاغلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی نن جامع صفی قلی گلان ٹمبلی دی امت تی پہار کی حافظات پللی دی امت تی پہار کی حافظات پللی دی یا بار بار شا مبارکاتا اللہ ور سلانتا لکا اخکاری گل شبنم او دغیب الگل ریحانتا لکا اخکاری گل شبنم او دغیب الگل ریحانتا الطاف دائنا درت سبحان سپار لی دی